بسم الله الرحمن الرحيم صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے درود اور سلام تو بعد صاحب و عزیز ساتھیوں سورہ احزاب دی آیت نمبر 56 نو تو سا احباب نے گوش گزار کیتا ہے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے کی توفیق عطا فرمائے سب تو پہلے مبارکباد دے مستحق و افراد نے جنہ دی کوشش دے نال اور جنہ دی محنت دے نال درس قرآن میں انعقاد ہوا خصوصاً میری مراد میرے بھائی قاری عبدالخالق صاحب اور انہوں نے رفقا مولانا قاری صاحب مولانا اسامہ صاحب اور بھائی جان باقی سارے ان سارے دی محنت دے کوشش دے نال اج انعقاد درس قرآن دا ہویا خالص اللہ نو راضی کرنے واسطے اسی سارے مل بیٹھے ہیں دعا کرو اللہ پاک ساڈا آنا اور جانا کتاب و سنت نو سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول اور منظور فرمائے بھائیوں جیڑی آیا مبارکہ میں تواڈے سامنے پڑھی ہے نا اللہ نے ارشاد فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی بے شک اللہ تعالیٰ اور دے فرشتے درود بھیجتے نے آقا انعامدار سرور تاجدار ہادی غمخار ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے اے ایمان والے ہو تو سامی درود بھی بھیجنا سلام بھی بھیجنا درود و سلام دی برخواہ برسانی ہے ابو العالیہ ایک راوی نے صحیح بخاری اندر بات موجود ہے
امام بخاری رحمت اللہ علیہ نقل کرتے ہیں انہاں کولوں معلق روایت بیان کرتے ہوئے کہتے ہیں اے بیان کرتے ہیں جدوں اللہ پاک نے اس آیا مبارکہ نازل فرمایا تے اساں سارے اے ہن تفصیل دے نال بیان کردیاں سند بیان کردیاں کہن لگے صحابی رسول حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اسی سرکار کولوں پوچھیا سونیا محبوبا سانو سلام دا تے پتہ اسی کیویں تواڈے تے سلام پڑھنا نماز دے اندر اسی پڑھنے السلام علیکا ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ سونیا محبوبا سلام دا تے سانو پتہ تے تواڈے تے درود کیویں پڑھنا دیگر روایات کو اکٹھیاں کردیاں خلاصہ ہی نکلتا ہے نبی علیہ السلام دے کولوں جدوں سوال ہویا آپ سرکار نے فرمایا اچھا ٹھہر جاؤ اللہ پاک والوں آرڈر آن دیو جویں اللہ دسن گے تے میں اوویں تانوں دس دیاں گا کیونکہ نا اللہ نے اپنے سونے محبوب دی شان اور تیرے تے میرے پیر دی اللہ نے شان ہی بڑھائی ہے اللہ دی قسمیں اس نبی دے بارے تے اہل دل کہہ رہے ہیں نا ات آمدنا دی گل پہ راضی ہونے سن سن کے ات آمدنا دی گل پہ راضی ہونے سن سن کے رکو پانی پیے پون کے تے مرشد پھاڑ لئیے چون چون کے اسا چون کے وے مرشد پھاڑیا تو جگ وچ اونچا ستارہ جے دو جگ وچ مرشد کامل سن نبی محمد پیارا جے جڑا لاڑے اس دے لگ جاوے ان ملنا عجب نظارہ جے سنیا ذرا جنہوں تو سب دے میں پیرو مرشد بڑھایا اس پیرو مرشد کی شان اللہ بیان کر دے ہویا ارشاد فرمان دے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرا سوہنا جدوں بھی بولے موتی تے ہیرے رولے اپنے کولوں نہ بولے سنو اے فرمان الہی جتوں تائیں خدا دی خدائی اتوں تائیں سونے دی مصطفیٰ ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی سنی جائے نا مسلمان نبی علیہ السلام تھوڑی دیر تعامل فرمایا کچھ دیر تو بعد آپ نے فرمایا آئین سائل وہ سوال کرنے والا کتے ہوئے انہا دسیا حضور میں ایتھے موجودا میں اے سوال کیتا سی آپ فرماتے نے تو اے درود پڑھنے ہونتے درودہ دیا بڑیاں قسمہ پڑھ گئیاں لینا اے درود لگی ہے میری بات دا غصہ نہ کرنا کیونکہ بات سرکار دے دین دی آ گئی ہے ایتھے سچی گل دسنی پڑنی ہے اللہ اکبر اللہ اے درود لکھی ہے اے درود ہزاری ہے اے درود تاج ہے اے درود تنجین ہے اے درود ہزاری دے نال نال اور پتہ نہیں کیڑے کیڑے درود پڑھ گئے اللہ اکبر اللہ جدوں انہاں دی حال ایجاد بھی نہیں سی ہوئی اللہ پاک نے اودوں جڑا درود دسیا اپنے کولوں جڑا درود کلیا او درود آپ نے فرمایا پھر پڑھیا کرو صلاۃ اے جڑی اللہ پاک نے
تو فرمایا نا صلو علیہ وسلموا تسلیما سلام دا تو پتہ سی تے صلات ہے جے حضور کیڑی شے آپ فرماتے نے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ نبی علیہ السلام نے پھر اس درود کی صفت بیان فرمائی۔ حضرت انس بن مالک کیڑے صحابی کا نام لیا؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں ایک سنن نسائی شریف اندر موجود ہے کہتے ہیں نبی علیہ السلام نے کی فرمایا آپ فرماتے ہیں من صلی علیہ مرتن جیڑا بندہ ایک باری میرے تے درود پڑھتا ہے آج میں زیر بنا کے آیا کہ نبی علیہ السلام کی ذات اقدس ہے نا درود پڑھتا فائدہ کی آج میں وہ دسنا ہے۔ بعض لوگ نے اہل حدیثہ دے بارے اپنے گندے ذہن کی خباثت کر دے ہیں کہ اینا دے بارے اے مر گیا مردود نہ فاتحہ نہ درود اے دو چیزاں دے بارے دس دے تے ایک چیز درود تے ایک فاتحہ پھر کبھی موقع ملے انشاءاللہ فاتحہ دا پھر دساں گے تے درود دے بارے دسیے۔ درود کی لفظ درود ہے اے فارسی زبان دا لفظ ہے اے دا معنی ہوتا ہے رحمت۔ اے دا معنی کی ہوتا ہے رحمت۔ اے دی نسبت لفظ صلاۃ دی عربی دی اندر لفظ صلاۃ تے فارسی دی اندر درود اردو دی اندر رحمت۔ لفظ صلاۃ دی جدوں نسبت ہوئے نا اللہ تعالیٰ والے تے ابو العالیہ رحمہ اللہ کہندے نے پھر اے دا مطلب یہ ہوندا ہے اللہ پاک سونے محبوب دا تذکرہ اپنے فرشتیاں چ بیٹھ کے کرتے اللہ اکبر اللہ۔ تے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کی بیان کرتے آپ فرماندے نبی علیہ السلام دی دوسری اس روایت نو سامنے رکھ دیا ہویا آپ فرماندے نے اللہ پاک اپنے سونے نبی دیاں صفتاں بیان کر دینے اللہ اکبر اللہ۔ اے دی نسبت جدو اللہ والے ہوئے لفظ صلاۃ دی نسبت جدو اللہ والے آم پھر دا مانے اللہ پاک رحمتاں دا نزول فرماندے نے اس لفظ صلاۃ دی نسبت جدو فرشتیاں والے ہوئے پھر اے دا معنی ہوندے فرشتے رحمت دیاں تے بخشش دیاں دعاواں کر دے اللہ اکبر اللہ۔ تے جدو اے دی نسبت ساڈے والے اے ساڈے انساناں والے جدو نسبت ہوے اے دا معنی ہوندے اللہم صلی علی تے اللہم بارک علی اے درود تساں پڑھنے اللہ اکبر کبیرہ اے جنہاں دے ذہناں وچ پاتے مر گیا مردود نہ فاتحہ تے نہ درود اے ہن میں دسنا میں نبی علیہ السلام نے فرمایا من صلی علیہ مرتن صلی اللہ علیہ عشرام۔ صحیح مسلم اندر اے الفاظ موجود نے تے سنن نسائی اندر الفاظ کی نے نبی علیہ السلام دے بارے دس دے نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا جیڑا بندہ ایک باری میرے تے درود پڑھ دے اللہ پاک ہو دے تے 10 رحمتاں دا نزول فرماندے نے۔ دوسری انعام والی چیز اس پڑھنے والے کی ملتی ہے آپ فرماتے ہیں اللہ تعالیٰ 10 دے گناہ معاف فرما دے اللہ تعالیٰ 10 دے درجے بلند فرما دے درود پڑھیا ایک باری انعام اللہ والوں آئے ترین تے اس طرح القول البدی دی اندر امام سخاوی رحمت اللہ علیہ لکھ دے
جڑا بندہ 10 واری صبح دے اندر 10 واری شام نو صبح تے شام نو دونوں ٹائماں دے اندر 10 واری نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھدا پھر معمول بنا لیندا آپ فرماتے نے لوگوں سن لو میں دے حق دے اندر دوائی بھی دیاں گا تے میں ایدی سفارش بھی کراں گا اسی طرح امام سخاوی رحمت اللہ علیہ القول البدیع دے اندر مزید لکھتے ہیں جڑا بندہ 100 واری پڑھتا ہے 100 واری نبی علیہ الصلوۃ والسلام تے درود پاک پڑھتا ہے سرکار نے فرمایا ہے اللہ پاک اس بندے واسطے جنت واجب کر دیندے نے تے اس بندے دے دل دے وچوں نفاق ختم کر دیندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے مزید فرمایا سنیے ذرا آپ فرماتے ہیں جڑا بندہ ایک واری میرے تے درود پڑھے اللہ پاک او دے واسطے انعامات دیا بارشاں کرنیاں شروع فرما دیندے نے اللہ اکبر کبیرہ مزید سنیے کیڑے کیڑے موقع تے نبی علیہ الصلوۃ والسلام درود پڑھیا کرتے سن اللہ اکبر کبیرہ جدوں اذان مک جائے جدوں اذان کہنے والا مؤذن اذان ختم کر دے آپ نے فرمایا ثم صلو علیہ پھر میرے تے تساں درود پڑھنا اے آپ دا حکم ہے آپ دا حکم ہے جڑے لوگ درود دوئی اج نفی کر کے ایدی جگہ تے دعا پڑھنی شروع کر دیندے نے سرکار دی مخالفت پہ کرتے ہیں سرکار دے اپنا عمل صحابہ نوں دسن لگے آپ فرماندے نے اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول المؤذن ثم صلوا علي ثم صلوا علي جدو تسی مؤذن دی اذان سننی ہے او دا جواب دین تو بعد اندر بعد میں جب تسا میرے تے درود پڑھنا ثم صلوا علي میرے تے تسی جدو درود پڑھنا ثم صلوا اللہ علی الوسیلہ بعد اندر تسی میرے واسطے وسیلے دی دعا کرنی ہے وسیلے دی دعا کرنی ہے وسیلہ کی ہے اے سنن نسائی شریف اندر اس طرح صحیح مسلم شریف اندر اس وسیلے دی وضاحت دی ہوئی یہ دائی دوسرا نام مقام محمود ہے حضور مقام محمود کی چیز ہے آپ فرماتے ہیں اللہ پاک نے ایک چبوترا بنایا ایک ٹیلا نما بنایا ہے اللہ پاک میں نو کل قیامت والے دن سبز رنگ دا حلہ پہنان گے اللہ پاک اپنے سونے محبوب نو سبز رنگ دا حلہ پہنان گے اللہ پاک سونے محبوب نو مقام محمود تے کھڑے کر دیں گے آپ پھر لوگاں دے حق دی اندر سفارش فرمان گے اللہ اکبر کبیرہ سنیے ذرا اس طرح امام ولی اللہ شیخ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ انہاں دے والد محترم نوں کسے پوچھیا اللہ نے تواڈے تے لہراں بارا کر دتیاں نے دسو تے صحیح ہے کدی وجہ تو ہویاں نے او کہن لگے جو کچھ تسی ویکھ رہے ہو اے سارا کچھ سانو اللہ نے درود دی برکت نال ہی دتا ہے درود اسی پڑھنے سے سرکار نے فرمایا جمعہ والے دن میرے تے درود کثرت نال پڑھیا کرو جمعہ والے دن آج جمعہ دا ٹائم اللہ اکبر کبیرہ اور صبح تو لے کے شام تک اور جنی دیر تک لفظ جمعہ استعمال ہو جانا ہے انہی دیر تک تو سا میرے تے درود کثرت نال پڑھنا اللہ اکبر کبیرہ آپ فرماتے نے لوگوں سن لو جدوں میں دنیا تے خیواں میرے سامنے آ کے تسی پڑھتے ہو یا جس جگہ تے بھی تسی پڑھتے ہو یا میرے دنیا تو جاون تو بعد تسی پڑھو گے اللہ پاک نے خاص فرشتے خاص قسم دے فرشتے تیار فرمائے نے پیدا فرمائے نے پوری روئے زمین دے اوتے اور چکر لگاندے نے جتھے بھی کوئی درود پڑھ رہے ہوندے اوتھوں لے کے تے میرے تے پیش کر دیندے نے اللہ اکبر اللہ تے بعض لوگاں دے نا زیادہ ویچے ہوئے او نا جنہوں سرکار دا نام آئے نا او درود پڑھن دی بجائے حالانکہ اللہ پاک نے اپنا عمل بھی دسے اللہ نے اپنا
اکبر اللہ علماء اس چیز کو جانن گے عوام نو ہو سکتا بات دی سمجھ نہ آئے یسلون جڑا سیگا ہے نا وہ مضارع دا ایک ہوندی ہے ماضی زمانے دیا نا تین قسموں دیا گئے عام فہم بات ہے ایک ماضی ایک حال ایک مستقبل عربی لینگویج ایک واحد اے زبان ہے جنہیں اندر لفظ ایک ہوندے تے زمانے دو پائے جاندے نے حال بھی تے مستقبل بھی وہ کہنا لفظ ہے وہ ہوندے مضارع اسی اپنی زبان سے مضارع تک کہنے ہیں نا جنہوں اسی آخری رکھیا ہوئے جنہوں اپنا کامہ بنایا ہوئے اسی مضارع انہوں کہنے ہیں نہیں عربی دے اندر نا ایک ماضی سیگا تے دوسرا مضارع میم زواد عین الف رے تے عین مضارع اے انہوں کیا جاندہ ہے جس لفظ دے اندر دو زمانے پائے جان حال بھی تے مستقبل بھی اللہ پاک نے ارشاد فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی اے لفظ یصلون علی النبی اللہ تعالیٰ اپنے سونے نبی دے ہوتے رحمت بھیج رہے ہیں رحمت بھیجدا رہے گا بھیج رہے ہیں بھیجدا رہے گا اللہ اکبر کبیرہ جدوں دا اللہ پاک نے اے حکم ارشاد فرمایا ہے اس وقت تو لے کے اللہ پاک اپنے سونے محبوب دے ہوتے رحمتاں کلی بھی جا رہے ہیں کہ دوڑ قیامت نہیں کلی بھی جائے گا اللہ اکبر اللہ یہ مومنان حکم دیتا ہے صلو علیہ اور تسی بھی میرے سونے محبوب دے ہوتے صلاۃ پڑھنی ہے کئیاں لوگاں ساڈے بعض مسلماناں نے اے سمجھ لیا سرکار دا نام آوے اکھاں تے لا دے اے کی ہے جی اے ساڈی عقیدت ہے اے تو تسی مخالفت کر رہے ہو سیدھی سیدھی اللہ پاک فرما رہے ہیں صلو علیہ اللہ نے تے عمل دا دسے نہیں بھی تسی انہاں نو چمنا تے اکھاں تے لا لے اللہ اکبر اللہ تائیں اہل دل کہہ رہے ہیں اور نام سنن تے ہاتھ منہ چومن اور نام سنن تے ہاتھ منہ چومن تے آکن صدقے جائیے اور خچر وانگ دلتے مارن جے حدیث سنائیے حدیث کی ہے نبی علیہ السلام نے فرمایا جس بندے دے سامنے جس بندے دی کنہ دی سماعت اندر میرا نام پاک آ جائے آپ سرکار دا نام محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں لوگوں سن لو جس بندے دے سامنے میرا نام لیا جاوے وہ سن بھی لگے میرے نام نو پھر میرے دے درود نہیں پڑھتا آپ فرماتے ہیں راگی ما انفر رجلن اس بندے دی ناک خاکن ہو جائے اے دے عربی انداز ہے اور ساڑی زبان دی اندر انہوں کی کہہ دینے ساڑی زبان اندر کہہ دینے وہ بندہ تباہ ہو جائے وہ بندہ برباد ہو جائے جس بندے دے سامنے سرکار دا نام لیا جائے تے سرکار دے درود نہ پڑے میں اللہ اگے دعا کرنا اللہ سانو ساریاں نو اے جڑے نویں نویں درود نکلے ہیں اے جی درود ماہیے اے درود تنجینے اے درود تاجے اے درود لکھیے اے ہزاریے اس طرح دے نویں دروداں تو بچا کے اللہ سانو اوہی درود پڑھن دی توفیق دیں جیڑا تیرا محبوب درود ابراہیمی سانو دے کے گیا اللہ کے دعائے اللہ سانو اسے تے عمل دی توفیق عطا فرما آخر دعوانا الحمدللہ رب العالمین